الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد ورفعنا لك ذكرك. وقال الله تعالى في مقام آخر ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود پڑھ لو کہ الصلاۃ. سیدی یا حبیب اللہ صلی اللہ علیہ وسلم علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا خاتم النبیین. لطف کا عام ہو ہی جائے گا. لطف کا عام ہو ہی جائے گا. شاد ہے ناکام ہو ہی جائے گا. شاد ہے ناکام ہو ہی جائے گا. اور سائل ہوتا میں سکی کا تھام لو. سائل ہوتا میں سکی کا کچھ نہ کچھ انعام ہو ہی جائے گا. کچھ نہ کچھ انعام ہو ہی جائے گا. اور بے نشانوں کا نشان مٹتا نہیں. بے نشانوں کا نشان مٹتا نہیں. مٹتے مٹتے نام ہو ہی جائے گا. مٹتے مٹتے نام ہو ہی جائے گا. اور اے رضا ہر کام کا ایک وقت ہے. اے رضا ہر کام کا ایک وقت ہے. دل کو بھی آرام ہو ہی جائے گا. لطف کا عام ہو تاجدار ختم نبوت. اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد زینت اسٹیج اسیر ناموس رسالت محافظ ختم نبوت حضرت علامہ مولانا محمد بشیر احمد سیفی صاحب دعوت برکاتہم العالیہ. اسیر ناموس رسالت محافظ ختم نبوت برادرم بھائی محمد حسن شیر رضی صاحب
محافظ ناموس رسالت عاشق رسول برادرم جناب چودھری مختار احمد انجم ایڈوکیٹ صاحب اور برادرم بھائی مختار احمد سرگانہ صاحب دی دعوت تے تشریف لے آنے والے تمام علماء مشائخ سادات حضور دے سارے غلام میری تحریک دے ذمہ داران عہدیداران کارکنان بابا جی دے شیر میرا مالک سارے دی حاضری قبول فرمائے احباب ذی وقار برکتاں والا مہینہ تشریف لے آیا ہر طرف خوشیاں دی ہر طرف خوشیاں منان دی جناب اعلیٰ محافل جاری نے بابا جی نے گل سکھائی ہے کہ ایک گل یاد رکھیا جائے یہ مت دیکھنا کہ کون میلاد منا رہا ہے یہ دیکھنا کہ جب میلاد والے کی عزت کا معاملہ تھا تب وہ کیا کر رہا تھا بس اے چھوٹیاں جیاں دو چار گلاں تواڈے نال کرنیاں نے میں اپنے بھائیاں کو لایا اپنے ویراں کو لایا تواڈی یہ محبت بڑی دیر دے تسی بیٹھے ہو اجے میرے تو بعد آل نبی اولاد علی اسیر ناموس رسالت حضور کی بلا پیر سید فیض الحسن شاہ صاحب دامت برکاتہ ملالیہ آپ دا خوبصورت خطاب ہوئے آپ دل جمین آل تشریف فرمات ہو کے چند گزارشات میری بھی سنو اور شاہ جی دا بیان بعد تسی سماعت فرماؤ گے ایتھے ماں دی عزت ہے کیونکہ حضور نے دسی ہے ایتھے ماں دی کوئی گالی برداشت نہیں کردا کیونکہ میرے نبی نے فرمایا کہ جنت ماں دے قدماں دے تھلے ہے ایتھے پیو دی عزت ہے کیونکہ حضور نے دسی ہے کہ پیو جنت دے دروازیاں وچوں وڈا دروازہ ہے کیونکہ میرے آقا نے فرمایا اللہ دی رضا پیو دی رضا ہے اور رب دی ناراضگی پیو دی ناراضگی ہے ایتھے دھی بہن دی عزت ہے کہ میرے نبی نے فرمایا دو دھیاں یا دو بہناں جنہیں اللہ دی رضا واسطے پالیاں تے جس ٹائم وہ بالغ ہو گئیاں انہاں دا نکاح کر دیتا میرے نال جنت وچ انج جائے گا تے دو انگلیاں انج جڑیاں ہوئیں ایتھے ہمسائے دی عزت ہے کہ میرے پاک نبی نے ارشاد فرمایا کہ جبریل نے مینوں آ کے ہمسائے دے حقوق دسنے شروع کیتے مینوں انج محسوس ہونا شروع ہو گیا کہ ان قریب ہونے آکھے گا کہ جائیداد دے وچ بھی حصے دار ہو ایتھے بڈھے بابے دی عزت ہے بندے دی عزت ہے کہ میرے نبی نے فرمایا کہ لیس منا من لم یوقر کبیرنا ومن لم یرحم صغیرنا وہ ساڈے وچوں نہیں جڑا وڈے دی عزت نہ کرے چھوٹے تے شفقت نہ کرے ایتھے جناب ایماندار تاجر دی عزت ہے کہ میرے نبی نے فرمایا ایماندار تاجر قیامت والے دن نبیوں نال اٹھایا جائے گا اس جگہ دے اوتے میرے پیاریو میرے دوستو جڑا خیراتی کم کرے پریشان حالاں دیاں پریشانیاں دور کرے ضرورت منداں دیاں جائز ضرورتاں پوریاں کرے اون دی عزت ہے کیونکہ میرے نبی نے فرمایا خیر الناس من ينفع الناس تواڈے وچوں بہتر ہوئے جڑا لوکاں نوں نفع پہنچاندا ہوئے حیرت دی بات ہے جنہاں دیاں عزتاں حضور نے دسیاں نے انہاں ساریاں دیاں عزتاں مندے ہو تے جڑا سب دیاں عزتاں دسن والا ہے جدوں اون دی عزت دا مسئلہ آ جائے پھر کہنا یہ مولویوں کا کام ہے نیک بختو جنہ کلمہ پڑھ کے مولوی مسلمان ہوئے نے تسی بھی اتنا ہی کلمہ پڑھ کے مسلمان اے چند بنیادی گلاں ذہن وچ رکھ لو تے آؤ اللہ دا قرآن پڑھیے تے پنڈ وچ رہنا بھی کوئی بری بات نہیں کوئی شرمندگی والی بات نہیں ماڑا بندہ پیسے دے لحاظ نال کمزور ہونا بھی بری بات نہیں اصل بری بات ہے کہ بندہ غدار ہوئے اور رسول اللہ دی شان دے معاملے دے اندر کوتاہی برتدا ہوئے حضور نے تے غریباں دے بارے چ حد تک فرمایا کہ دین میرا پہلے آیا بھی غریباں چ تے آخری زمانے چ رہ بھی غریباں جائے سبحان اللہ ذرا وال کر کے آکھو مینوں پتہ لگے کہ میں جس قوم کو لایا وہ قوم جاگدی بیٹھی ہے تھکی ہوئی کوئی نہیں اکی ہوئی کوئی نہیں مولوی ایتھے بے دھڑک ہو کے بیان کر سکدا ہے پڑھیے جناب قرآن خالق کائنات میں ارشاد فرمایا ورفعنا لک ذکرک
اے حبیب سے تیری خاطر تیرے ذکر نو بلند فرما چھوڑے آؤ. سوا لاکھ نبی جناب آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک کی دیا شان بیان کردہ جائے ہو. حتیٰ کہ شب معراج پچھے نماز پڑھ کے آکڑ دے مجبور ہو جائے ہو. جدو سونے نبی سلام پھیرا بے ساختہ ہر نبی آنکھ اٹھے کہ یا مصطفیٰ خیر ورا تیرے جیا کوئی نہیں کنوں کا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر ورا. آج قوم دسنا چاہی دائے اسی اس نبی دا کلمہ پڑھے آئے سیدنا آمنہ فرما دیا نے جس ویلے میرے بیٹے دی ولادت ہوئی میں دیکھے آؤ مشرق دے جانور مغرب وال مغرب دے جانور مشرق وال بھجے جا رہے ہیں ایک دوجہ نو مبارک دے رہے ہیں. مبارک ہوئے حضور آگئے مبارک ہوئے حضور آگئے. جانوران ہوئی پتا ہے کہ رسول اللہ سب واسطے رحمت بن کے آئے کرم بن کے آئے فضل بن کے آئے. فرمایا میں نو شام دے محل نظر آئے میں نو بسرہ دے اٹھا دیا گردنا نظر آئیا. آپ فرما دیا نے ستارے میرے گھر دے قریب آئے میں نو انج لگے آجے میں میرے سر تے گر جاون گے گھر دی چھت تے جھڑ جاون گے. لیکن اعلیٰ حضرت کہنے نے اماں جی اے ستارے گرن نہیں سی آ رہے اے تیرے پتر تو نور دی خیرات منگنا کہ صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صدقہ لے لے نور کا آیا ہے تارا نور کا تاجدار ختم نبوت. توجہ ہے جنہی روشنی شرق تو غرب تک پھیلے. خب بابا جی ایک باری بڑے جلوس دی قیادت کر دے 12 ربیع الاول شریف جا رہے سن مرضی کنٹینر دے تے لاہور بلدیہ نے بورڈ لائے ہوئے کہ حضور آپ آئے تو دل جگمگائے. جیسے میں بورڈ ویکھے نا تے آپ نے جب بیان شروع ہوئے آپ نے فرمایا کہ ادھورا سچ پورے جھوٹ تو زیادہ خطرناک ہوتا ہے. تے فرمانے لگے منافقو پوری گل کرو کہ جدو حضور آئے صرف دل نہیں جگمگائے تخت بھی جگمگائے. جدو حضور آئے پھر عدل دے نال عدالتاں بھی جگمگائیاں. جدو حضور آئے پھر میرے آقا دے کرم دے نال انصاف دے نال اپنی ذمہ داری نو ذمہ داری سمجھدے ہویاں اقتدار بھی جگمگائے. اقتدار تواڈے ظلم نال کالے رہ جان عدالتاں تواڈی نا انصافی نال کالیاں رہ جان تے بس تسی یہ دو بورڈ لا کے کہندے ہو ساڈی جان چھڑ جائے. انج ہونا نہیں کہ میلاد دے بورڈ لاندے ہو تے پھر نظام بھی وہی لے آؤ جڑا میلاد والا لے کے آیا ہے. توجہ ہے ساڈا مین شکوا یہی ہے. اسی آنے جس میلاد والے دے نام دے لنگر کھاندے کھاندے ایتھے تک پہنچے ہاں. بچپن لنگ گیا جوانی بھی ہن ہاتھ چھڑا رہی ہے تے جناب بڑھاپے پیر رکھ رہے ہیں تے اے ساری چیزاں جیندے صدقے اللہ نے عطا کیتیاں. نظام بھی اس سونے دا ہونا چاہیے کہ اے ساڈی قوم بن جاندی جھلی. کئی اٹھن گے ہم چاہتے ہیں میاں صاحب کو ایک موقع ملنا چاہیے. ہم چاہتے ہیں خان صاحب کو موقع ملنا چاہیے. کوئی کہنا جی زرداری صاحب نو موقع ملنا چاہیے. کوئی ایسا اندر کوئی خیال نہیں اٹھتا کہ یار 76 سال ہو گئے اسی فوجی ڈکٹیٹر تے بدماش بھی دیکھے تے سیویلین بدماش بھی دیکھے بڑی ہو چکی ہے. ہن ایک موقع حضور دے دین نو بھی ملنا چاہیے. ایک موقع مصطفیٰ دے دین نو جی دیکھو تاکہ مسائل حل ہون اور ہون گے. پر ادو جدو تخت تے حضور دا دین آئے. کئی لوگ کہندے ہیں آپ مذہبی بندے ہیں آپ قرآن پڑھائیں حدیث پڑھائیں. اس
اس قرآن حدیث کا حکومت سے کیا تعلق؟ ہائے ہائے میں کہ شکر ہے بھائی تیرے رنگا بندہ مولا حسین دے زمانے سے نہیں سی، نہیں تو حسین پاک نو مشورہ دینا سی حضور چپ کر کے نانے دی مسجد بیٹھو، ایڈی سونی مسجد لبنی ہے کسے نو جتھے ایک نماز پڑھو تے 50,000 دا ثواب ملے۔ نانے دی گدی چھوڑ رہے ہو، پاکستان ہندوستان دے سارے پیراں دیاں گدیاں ملاؤ، میرے مصطفیٰ دے آستانے دے ایک ذرے دا مقابلہ بھی نہیں کر سکتا۔ ایڈی وڈی گدی چھوڑ کے جا رہے ہو، دنیا حج نو آ رہی ہے، تسی حج تو ایک دن پہلے حج قضا کر کے جا رہے ہو، حضور چپ کرو ایتھے بیٹھو تہاڈا کی کام ہے؟ لیکن لکھاں سلام مولا حسین علیہ السلام نو جنہاں فرمایا نانے دا مدینہ چھوڑ سکنے ہاں، نانے دی مسجد چھوڑ سکنے ہاں، نانے دا آستانہ چھوڑ سکتے ہاں، خانہ کعبہ این حج تو ایک دن پہلے چھوڑ سکتے ہاں، لیکن نانے محمد دے نظام تے پہرا نہیں چھوڑ سکتے۔ سمجھ آئیے گا؟ جنہاں نو زیادہ غیر سیاسی ہونے دا شوق چڑھے ہے نا مذہبی بندیاں نو، ایک گل یاد رکھیا جے، مولا حسین نالوں بڑا مذہبی قیامت تک نہیں جانا۔ مولا حسین نالوں بڑا دینی بندہ قیامت تک نہیں جانا۔ مولا حسین تو بعد قیامت دی سویر تک حضور دے دین دی منشا تے مرضی نو اوویں سمجھن والا جویں حضور چاہندے سن، حسین تو بعد حسین ورگا قیامت تک نہیں آنا۔ بس اے گل دل دی تختی تے لکھ لو، حالات جیسے مرضی ہون، یزید دی حکومت دے خلاف جویں سید نکلیا، یزید دی ریاست جبر دے خلاف، یزید دے ظلم دے خلاف، یزید دے نظام مملکت اور یزید دے سیاسی معاملات دے خلاف جے میں مولا حسین نکلے، انشاءاللہ مولا حسین دے خادم بھی ہوں جن نکلن گے۔ تے جے کوئی ہاتھ کڑیاں تو ڈرائے گا اسی منہ کران گے کربلا معلی والے پاسے تے آکھاں گے یا حسین بن علی تیرا زمانہ یاد ہے، یا حسین بن علی تیرا زمانہ۔ جیدے ہاتھے چلنا نے طاقت رکھی ہے، ہاتھ کھڑا کر کے میرے نال مل کے پڑھے یا حسین بن علی تیرا زمانہ یاد ہے، چھوڑ کے طیبہ تیرا کربل کو جانا یاد ہے، چھوڑ کے طیبہ تیرا کربل کو جانا۔ تاجدار ختم نبوت او سونا نبی آیا جڑا حق داراں نو حق دیون واسطے، لیکن لوگ کہنے سیدھا سیدھا میلاد پڑھے، میلاد سے دائیں بائیں آپ نے جانا نہیں، مطلب کی بی بی حلیمہ دی چاچی دی گل کر، سیدہ آمنہ پاک دے گھر حضور آئے تے کتنی برکتاں آئیاں ان دی گل کر، سیدہ آمنہ پاک دے گھر دیوا بالن دی محتاجی نہیں سی رہندی ان دی گل کر، حضرت حلیمہ دیاں بکریاں خشکی تے پیر رکھ دیاں سن اللہ اوتھے چارے اگا دیندا سی ان دی گل کر، باقی گلاں نہ کر۔ میں کہ جھلیا کیونکہ بی بی حلیمہ تے سیدہ آمنہ پاک دی گل سندیاں کوئی تینوں کوئی مشقت والا پیغام نہیں نہ ملدا، لہذا میرے نبی دا بچپن سبحان اللہ تے میرے نبی دا بدر وچ جانا بھی سبحان اللہ، میرے نبی دا احد تے حنین وچ جانا بھی سبحان اللہ۔ بابا جی فرماتے سن او بزدلو جے خود تلوار نہیں اٹھا سکدے تے حضور دی تلوار دی نفی کیوں کر دیو؟ اے آکھو نا کہ اسی بزدل ہاں، مولوی فاروق الحسن ڈرپوک کے بزدل لڑ نہیں سکدا، لیکن رہی گل میرے آقا دی، میرے آقا ہر لحاظ نال ورا الورا، اے سوال ایک بےہودہ کیتا جاندا ہے، دین اخلاق سے پھیلا کہ تلوار سے پھیلا۔ بابا جی فرماتے سن اے لفظ ہی غلط ہے، میرے نبی دی گفتار بھی اخلاق ہے، میرے نبی دی تلوار بھی اخلاق۔ ایس گل نو سمجھ میں ان دی مثال دے، خدا نہ خواستہ پنڈی بٹیاں لنگدیاں پتہ چلے جی چبا شاہ بہلول دے نال ایتھے 5-10 بندے نے جڑے روزانہ ایتھوں گزرن والیاں سواریاں نو بھی لٹدے نے تے کوئی مسلمان بیٹیاں بہنا جان تے انہاں دی عزت تے بھی ہاتھ پاندے نے،
اگر پتہ چلے کہ ایویں دے بندیاں نو ڈکن دی کسی کوشش کیتی ہے پہلے نہیں سی ڈکیندے تے پھر جناب اعلی کو زیادہ پاور دے نال انہاں دے ہاتھ وڑ دتے نے انہاں دی گردناں لا دتیاں نے اون دے اس عمل نو اخلاق آکھو گے کہ بد اخلاقی آکھو گے؟ بس اتنا سمجھ لیا جائے کہ میرے مصطفیٰ دی تلوار ہے نا جڑی او آقا دی تلوار بھی اخلاق ہے میرے آقا دی گفتار بھی اخلاق ہے اور ہر شے بحق ہے ہر شے حق ہے یہ حضرت ابو دجانہ نو جس وقت تلوار میرے کریم آقا نے احد والے دن دیتی نا تے فرمایا اے بلکہ پہلے فرمایا میں تلوار انہوں دیاں گا جڑا اندے حق ادا کرے حضرت ابو دجانہ آئے کہ انہوں نے حضور میں اندہ حق ادا کروں گا پر پہنوں دسو اندہ حق ہے کی اے انہاں لوگاں واسطے جنہاں دے ہاتھ وچ قلم ہوے او بھی ایک طاقت ہے جن دے ہاتھ وچ اختیار ہوے او بھی ایک طاقت ہے جن دے ہاتھ وچ عہدہ ہوے او بھی ایک طاقت ہے یہ ساری چیزاں سامنے رکھیا جے اس حدیث نو دیکھ کے میرے کریم آقا تو تلوار لے کے کہندے حضور ایں دا حق کی ہے میرے نبی نے فرمایا ایں دا پہلا حق یہ ہے کہ کسی مظلوم تے نہیں چلنی چاہیے اونچی بولو دوسرا ایں دا حق یہ ہے کہ کسی بے گناہ دے ہوتے نہیں چلنی چاہیے کسی بیمار دے ہوتے اللہ حاضل قیاس اور اللہ دی راہ دے اندر ان دے نال اتنا جہاد کیتا جائے اتنا لڑیا جائے کہ ٹوٹ جائے یا ٹیڑی ہو جائے تے انہاں جناب اعلی تلوار ہاتھ تے پکڑی تے پھر انج پہلوانا دی طرح چلے موت دے میدان دے اندر بنائے چل رہا ہوے دشمناں دے سامنے میرے پاک نبی فرمان رب نو آکڑ والی چال بڑی نا پسند ہے لیکن اون دے دشمناں دے اگے انج چلو تے رب بڑی پسند اونچی بولو لہذا اسی مولوی بڑے مسکین لوگاں لیکن مسکین لوگاں حضور دے غلام آگے نبی دے عاشقاں آگے اسی بڑے ماڑے ہیں مسکین لیکن اگر کوئی یزید دا چمچا یزید دا ٹاؤٹ اپنی بدماشی تے یزیدیت دکھائے گا اسی انہوں دسنا چاہنے ہیں پتر اسی اپنی پاور نہیں کھڑے اسی محمد عربی دا دین دی پاور دے نال کھڑے ہیں جیڑا دین نبی نال ٹکرائے گا پاش ہو جائے گا کیونکہ باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن سب دی آواز آئے بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا تاجدار ختم نبوت حضور تشریف لے آئے میرے کریم آقا دی جلوگری تو بعد بلکہ میرے آقا دے اعلان نبوت تو بعد جو کفر دیاں خامیاں کوتاہیاں برائیاں سن میرے کریم نبی نے انہوں نے ختم کیتا اور زمانہ جاہلیت دے اندر بھی کوئی خوبی اگر ہے سی تے حضور نے انہوں اپنی جگہ دوتے برقرار رکھا لہٰذا میرے نبی دا دین سراپا خیر ہے اگر کسی نے اس خیر تک پہچان نہیں ہوئی تے قصور ہوندا اپنا حضور دے دین دا قصور ہے وہ دین کیسا ہے وہ دین ہے عدل والا انصاف والا حق داراں نوں دا حق دین والا ساڈے سب تو بڑا وڈا عالمی آئے ہیں میرے شہزادیو ان چونکہ بھائی مختار صاحب خود بھی ایک وکیل نے انہوں نے اس چیز دا اچھی طرح ادراک ہونا ہے کہ ساڈے پاکستان وچ جرائم دشمنیاں قتل و غارت دی سب تو وڈی وجہ عدل و انصاف دا نہ ملنا عدل و انصاف کسی نو موقع تے مل جائے برابر مل جائے تے امیر غریب دے فرق دے بغیر مل جائے اس پاکستان چو اس وقت بھی برائیاں حتیٰ کہ غربت بھی اور تمام پریشانیاں دا 80-90% ویسے ختم ہو جائے جے عدل و انصاف دی فراہمی یقینی ہو جائے کیویں ہوے گی جدوں تخت حضور دا دین ہن تخت تے دین نبی آون کوئی نہ دے رستے وچ رکاوٹاں دے ڈھیر لا دے ووٹ دین دی واری آئے تے بدماشاں نوں پرچیاں پائی آئے تے جس ٹائم مہنگائی ہوے پیٹرول ودے پھر آکھن کتھے نے لبیک
مولوی کیوں نہیں نکلے وہ نیک بختو جے لانے تسی ککر دے بیج نے اتے بہ کے دعا کرائی جاؤ یا اللہ وچوں چوسا نکل آئے وچوں یا اللہ کھجوراں کٹ دے وچوں یا اللہ کوئی پیاری جی اجوا دا درخت نکلے مزہ آ جائے میرے ویرا جو تو لانے نا او تو کٹنا ہے لہذا چنگی چیز جڑی ہے لا تاکہ اون دے وچوں چنگا پھل آئے ناراض تے نہیں ہویا ناراض تے سبحان اللہ اس واسطے اسی صرف اتنی گزارش کرنا ہے کیویں ہوے گا اسی دسنے ہیں میلاد والے نبی دی بز وچ آیا تے میلاد والے دے طریقے تو دساں گے اور ساڈے کہڑے پیو دادے دا طریقہ وہی ہے جڑا حضور نے دسیا طریقہ او جو نبی دے صحابہ اہل بیت نے دسیا اور نویں طریقے دا اسلام تے نہیں نا آنا اسلام تے وہی ہے جڑا حضور لے کے آیا جن دی تشریح اہل بیت اطہار اور صحابہ کرام نے کیتی جناب میرے کریم نبی دی پاک بارگاہ وچ بدر دے 70 قیدی پیش ہوئے کتنے قیدی 70 تے رسیاں نال بن کے مسجد نبی دے سینے سٹ دتے اس ویلے جناب اعلی بدر دے قیدی رسول اللہ نے پکڑ کے لے آندے جناب اعلی جے مدے مقابل مسلماناں نال لڑن واسطے آئے 70 بندے آ کے بننے رسیاں نال بن کے مسجد نبی سینے سٹے تے میرے کریم نبی رحمت صلی اللہ علیہ وسلم عشاء دی نماز پڑھ کے نکلے نے انہاں وچ حضور دے چچا جناب عباس بھی موجود ہیں جنہاں نے اجے تک اسلام دا اظہار نہیں کیتا کلمے دا اظہار نہیں کیتا جناب پاک نبی گزرے تے چاچے دی آواز آئی چاچے دی جسامت بھی موٹی سی جسم بھی موٹا جس ویلے رسیاں نال جکڑیا حضور تے نظر پئی تے جناب اعلی پکار کے کہندا ہائے مینوں رسیاں کھا گئیاں ہائے مینوں رسیاں کھا گئیاں جدوں چاچے دی آواز میرے نبی دے کان وچ پئی ہے میرے پاک نبی بے قراری نال کدی اندر جا رہے نے کدی اندر جا رہے نے پریشانی دے عالم صحابہ نے دیکھیا کہ پوچھدا ہے ایک ابھی یا رسول اللہ ایک خیر تے ہے آپ کی طبیعت مبارک لگتا ہے جناب اعلیٰ طبیعت مبارک علیہ کی وجہ ہے آپ پریشان نظر آ رہے ہو میرے نبی نے فرمایا میرے چاچا دی آواز میں نو بے قرار کر رہی ہے انہوں رسیاں تکلیف دے رہی ہیں سن نبی دیا غلام ایتھے وی آئی پی کلچر دا خاتمہ میرے پاک نبی نے کج کیتا ہے جدو صحابی کہنا ہے حضور پھر تو اڈے چاچے دیا رسیاں کھول دئیے فرمایا ایتے عدل دے خلاف ہے کہ صرف میرے چاچے دیاں رسیاں کھولو یا رسیاں ڈھلیاں کرو جاؤ پھر سارے قیدیاں دیاں رسیاں برابر ڈھلیاں کر اس عدل دے وچ کسی نے لڑائی ہو سکتی کسی نے اعتراض ہو سکتا یہی تے وجہ سی کہ دشمن آئے تے غلام بن کے رہے یہی تے وجہ سے کہ جناب وہ دور دراز تو اپنے علاقے چھوڑ کے آئے تے حضور دے در دے پکے پکے فقیر ہو کے رہ گئے اگر اتھے بھی جناب اپنے پر آئے تے سگے سوتیلے تے رشتہ دار تے غیر رشتہ دار دیاں گلاں ہوندیاں تے پھر اے نہ ہوندا کہ ترے بر اعظم تک صحابہ نے جا کے دروازے کھٹکائے انج میلاد منایا اٹھو بھائی کلمہ پڑھو حضور دا حضور بابا جی فرماتے ہیں ہر ایک دا اپنا اپنا انداز ہوتا تسی جھنڈیاں بنا کے لائٹاں لا کے تھانو ہچکچاہٹ لگ رہی ہے کہ آکھاں گا حضور آ گئے تے لوگ گلاں کرن گے فرمایا صحابہ نے تے کیسر و کسرا دے دروازے جا کے بننے اٹھو بھائی ہن تہاڈی گل نہیں چلنی ہن حضور دی گل چلنی ہن سودی نظام نہیں چلنا ہن حضور دا نظام چلنا ہن بدماشی نہیں چلنی ہن شریفانہ نظام چلنا ہن حق مارن والا نظام نہیں چلنا ہن جناب اعلی حق غریباں دے اون تک پہنچانے والا نظام چلنا ہے ہن بس اکھ نہیں کرو رسول اللہ دا نظام چلنا ہے ارے بادشاہ ہو ارے کج کلاؤ نگاہیں جھکاؤ حضور آ گئے ہیں فلک کے ستاروں زمین کی بہاروں سبید مناؤ حضور آ گئے ہیں انوکھا نرالا وہ ذیشان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا
ارے بادشاہ ہو ارے کج کلا ہو نگاہیں جھکاؤ حضور آ گئے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ایتھے ان لوگ آکھن میری سمجھ میں نہیں آتا یہ کس طرح نظام چلے گا فلاں بابا جی فرماتے سر پیالے جی نے تیری سمجھ تے عقل ہے ایندے وچ تو حضور دی شان نو تولدا پھردا ہے ایندے وچ تو حضور دے مقام و مرتبے نو تولدا پھردا ہے تیرے ورگے لکھاں کروڑاں جمے ٹر گئے میرے کریم آقا دی گرد راہ دی شان نہیں پہچان سکے تو حضور دی ذات دی لو اسی اس واسطے کہنے ہیں جو اللہ تعالیٰ نے اپنے حبیب نو شانہ والا مقام والا مرتبے والا خیر والا دین عطا کیتا ہے وہ خیر والے دین دا کلمہ اسی پڑھے ہے تسی بھی پڑھے میں بھی پڑھے اس پاکستان وچ نظام بھی اسے کلمے والا ہونا چاہیے کیڑا کیڑا ساڈے نال متفق ہے کہ نظام وہ ہونا چاہیے سبحان سبحان اچھا مینوں دسو جنہ ممتاز قادری پھٹے لا دیتا ختم نبوت دے حلف نامے تبدیلیاں کر دیتیاں فیض آباد جڑے ختم نبوت دے حلف نامے درست کران گئے 8 بندے مار دیتے انہاں تو تساں امیداں رکھ کے بیٹھے ہو کہ انہاں نو ایک موقع ہور ملیا تے پھر معاملات سیدھے ہو جان گے مسیتاں تو 3 پاسوں سپیکر اتار دیتے اے سارے معاملات کرن والیاں تو تانوں امید ہے او آن گے تے مسلماناں دا کوئی بھلا کرن یا اوندے تو تانوں امید ہے جڑا ریاست مدینہ دی گل کر کے قوم دیاں دھیاں بہناں بیٹیاں نو جناب چوکاں چوراہاں چ نچا کے تے انہوں آزادی تے حقیقی آزادی تے جہاد دا نام دیندا رہیا تے لبیک آلیاں دے 27 لاشاں اس بنیاد تے گرا دتیاں کہ اسی ناموس رسالت دے اوتے پہرے دی گل کیتی تے لبیک تے اس واسطے پابندی لا دتی کہ ناموس رسالت دے قوانین دے اوتے سختی نال عمل پیرا ہون دے پیغام دے رہی سی تسی انہاں تو امید رکھ کے بیٹھے ہو کہ او آن گے تے مسئلہ حل ہوے گا جھلیو انج نہیں ہونا مسئلہ حل ہونا ہے جدو حضور دا دین تخت آنا ہے عدل آنا ہے انصاف آنا ہے ضرورت مند دی ضرورت نو پوری کرنے والے حکمران آون گے بابا جی فرماتے سن اسلام اتنا ڈاڈا ہے کہ حضرت فاروق اعظم پاک نو جناب مدینے دی گلی وچ رات نو گشت کر رہے ہون تے مدینے دی گلی چ گزرتے آئے ایک عورت دے گھر چ بچیاں دے روون دی آواز آئے حضرت عمر خود بیت المال وچ آندے یار اے آٹے دی پوری رکھو نا میرے مونڈیاں تے لے کے چلیے تے غلام کہندا سائیں میں چک لینا فرمایا اج عمر تے بہت چکے گا قیامت نو کنے چکنے نے لہذا رکھ اینو ایتھے حضرت عمر دروازے تے لے کے جاون آٹا فرما اسلام تے اتنا ڈاڈا ہے عمر دے موڈیاں تے بوریاں رکھ کے پہنچا دیندا ہے تسی ایک واری اس اسلام دی جھنڈی تھلے آؤ تے صحیح او دے جھنڈے تھلے کھڑے تے ہو خدا دے بندے ہو ایک کہنا یہ ملک کیسے چلا سکتے ہیں بلکہ تواڈے پاسے نہیں کہندے ہون گے میں لاہور دی گل کر رہا کہندے نے مولویوں نو کی پتہ سیاست کئی کہ اچھا میں کہ بھائی اگر سیاست دا نہ ہے کہ سڑک بنے 2 کروڑ دی تے بل بنے 20 کروڑ دا تے باقی 18 کروڑ جیب وچ جائے تے اللہ کرے سانو اے دی سیاست نہ آوے نہ اسی کرنا چاہنے ہیں ٹھیک ہے اگر سیاست حضور دی امت دے حق انہاں تک پہنچاون دا نہ تے اے سانو میرے آقا مولا نے سکھایا ہے تے اے اسی کردے رہواں گے اور کرنی بھی چاہیے این دے واسطے ڈر کیڑی چیز دا علامہ صاحب صاحب تسی تے چلو عادی ہوئے نال مولوی ویلے ہوئے 4 شیڈول وچ نام آ جا ہائے ہاتھ کڑیاں تے جنہاں نو لگیاں انہاں نو خان صاحب واسطے بھی لگ گئی ہاتھ کڑیاں جنہاں نو لگیاں تے گھڑی چوری دے الزام وچ بھی لگ گئیاں تے لکھاں سلام نہیں اس بندے تے جنوں ہاتھ کڑی بھی لگی تے اس جرم وچ لگی ہے کہہ رہا سی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اے ساریاں گلاں گمان والیاں نے کہ تیرے نال کھڑے ہوئے تے مارے جاواں گے میں تانوں یقین والی گل سنا رہا ہاں
میرے نبی دا صحابی حضرت طفیل بن عمر الدوسی جا رہا ہے جنگ یمامہ ختم نبوت دی فیصلہ کر جنگ واسطے این جنگ تو ایک دن پہلے نبی دا صحابی خواب ایک دائے جناب اعلیٰ کے خواب دیکھ کے صحابہ نو بلایا کہتا یارا میرے خواب دی تعبیر دس ساتھی کٹھے ہو گئے فرمایا کیڑا خواب ہے فرمایا خواب دیکھے آئے میرا سر منیا گیا ہے میرا خواب دسو تعبیر کی ہے میرے منہ وچوں پرندہ نکل کے اڑ گیا ہے ایک عورت دا پیٹ پھٹیا ہے میں اودے پیٹ داخل ہو گیا ہوں پھر میرا بیٹا آیا ہے میرے پیچھے دوڑ کے او بھی اس عورت دے پیٹ داخل ہونا چاہتا ہے لیکن وہ دیکھ کے آڑ آ گئی ہے اس عورت دا پیٹ بند ہو گیا ہے دسو دی تعبیر کی ہے کوئی کہتا ہے چنگی خواب ہے کوئی کہتا ہے مندی خواب ہے نبی دا صحابی کہتا ہے تعبیر میں دسنا ہوا دی تعبیر کی ہے پھر صحابی نے جو تعبیر دسی ہویا بھی ہو کہندے نے گل اصل چ ہے جیڑا میں دیکھے آئے میرا سر منیا گیا ہے یہ مطلب ہے کل میرا سر قلم ہو جائے گا میں شہید ہو جاؤں گا جو میں دیکھے میرے منہ پرندہ نکل کے اڑ گیا ہے یہ مطلب ہے میری روح پرواز کر جائے گی جو میں دیکھے آئے ایک عورت دا پیٹ پھٹیا تو داخل ہو گیا تے پیٹوں دا بند ہو گیا اس زمین دا پیٹ قبر کھودی جائے گی میری میں دفن ہوں گا قبر میری بند کر دیتی جائے گی جو میں دیکھیا میرا پتر میرے پیچھے دوڑ کے آیا رستے میں دیوار آ گئی وہ دا مطلب ہے جی میں دلیری نہ لڑے میرا پتر بھی دلیری نہ لڑے گا لیکن اس دفعہ شہید نہیں ہوئے گا شہید پھر کسے موقع تے ہوئے گا موت دا یقین خواب سنا کے جدو یمامہ والٹرن دیواری آئی ہے نبی دا صحابی ڈر ڈر کے نہیں جا رہا ہے جو شیران دی طرح جا رہا شیران دی طرح جا رہا ہے تے کہتا جا رہا کرو تیرے نام پہ جاؤ فدا نہ بس ایک جو تو جہاں فدا تو جہاں سے بھی رہی جی بھرا تو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑو جہاں نہیں کروں تیرے نام پہ جا فدا تاجدار ختم نبوت بات کر کے آنکھو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت توجہ ہے سونا زندہ زندہ باد کیا زندہ باد سبحان اللہ فاقتلوہ فاقتلوہ یار بچے نے تھکاوٹ اتار چلو اب پڑھ لیں تاجدار ختم نبوت لکھاں سلام اس پیونو اس مانو جنہیں اپنے بالاں دی تربیت حضور دی محبت کی تھی لکھاں سلام اس ماں پیونو سب تو پہلے اس مانو سلام جنہیں انہوں حلالی جمعہ پھر سلام ہوندے پیونو جنہیں انہوں حلال کھوایا تے نال رسول اللہ دی محبت دا درس بھی دیتا اپنے بالانو حضور دی محبت سکھاؤ حضور دی آل دی محبت سکھاؤ نبی پاک دے اصحاب دی محبت سکھاؤ قرآن دی محبت سکھاؤ تاکہ توڑا بچہ جس ٹائم توڑی مسند دے ہوتے آوے سینہ چوڑا کر کے کہے خبردار کسے حضور دے بارے گل کی تھی اسی حضور دے غلاماں کہہ رہے ہیں من سب نبیان من سب نبیان فقتلو لو جناب اسیاں نے وہ نظام لیا جڑا نظام عدل والا جنہیں اندر امیر بھی ایک جیسا غریب بھی ایک کہتے ہیں مولوی او حضور مولوی انہوں حکومت چلانی آندی
اے نال دے ملک افغانستان ننگے پیر والے پھٹے پرانے جتیاں والے تے جناب پھٹے کپڑے والے پرانیاں پگڑیاں والے مولوی آئے اسی نویں نویں جیلوں نکل کے آئے خان صاحب دے دور وچ خان صاحب دی مہمان نوازی اسی برداشت کیتی اج کل او سرکاری مہمان بنے قیدی نمبر جناب 804 کیا بات ہائے کاش اے قیدی نمبر 804 تو گھڑی چور بن کے نہ ہو جاندا محمد عربی دے نام تے حکومت وار کے جاندا اج تیرے یوتھی نال نہیں کھلوتے خدا دی قسم لبیک والے تیرے نال کھلوتے لبیک والے تیری جناب اعلی تیری جیل دے باہر کھڑے ہوندے روز تیرے نعرے لاندے روز تیریاں گلاں کردے روز جناب اعلی تینوں خراج تحسین پیش کردے لیکن افسوس دی بات کہ جس قوم نو مالک کریم دے طرفوں توفیق نہ ہوئے ان دی کوئی گل کرے کہ ایک موقع پھر دیو میں کہ با اختیار 3.5 سال پونے 4 سال جڑا اقتدار وچ رہے تے اس قوم واسطے کچھ نہ کر سکے انہیں دوبارہ آ کے کی کرنا میرے اچھی طرح یاد ہے کہ انہاں نے بابا جی حیات سنو تو انہاں دے ایک وزیر نے کہا کہ 90 دن تبدیلی آئے گی پھر کیا 100 دن تبدیلی آئے گی بابا جی نے فرمایا 100 سال بھی انہاں نو گورنمنٹ دے دیو جدوں تک محمد عربی دا دین نافذ نہیں ہونا نا اس وقت تک تبدیلی آ نہیں سی اے جیڑی گل ہے سائیں تسی قرآن حدیث پڑھن والے ہو تہاڈا سیاستاں نال کی کام ہے تے میں تانوں واضح دسنا چاہنا ہے مسئلہ سمجھ لو جنوں نہیں سمجھ آندا او مینوں سمجھا دے کھڑا ہو کے قرآن تے اقتدار دوویں ایک دوجے واسطے ضروری ہے کیوں اقتدار قرآن دے بغیر عدل نہیں کر سکدا تے قرآن اقتدار دے بغیر نافذ نہیں ہو سکدا پاور دے بغیر قرآن دے احکام نافذ نہیں ہو سکتے لہذا جڑا چاہتا ہے کہ قرآن دے احکام نافذ ہون اور لبیک دے نال کھڑے ہو گے لو جناب تے جنوں تسی اقتدار تک پہنچانا ہے مطالبہ بھی اوندے تو کرنا حق بندا ہے دوجے تو مطالبہ کرنا عقل مندی بھی نہیں پیٹرول پہلے ودیا سی ساڑھے امیر صاحب نے اعلان کیتا 282 تو پیٹرول تھلے آیا 272 تے پھر 62 تے پھر 252 تے خان صاحب دے انصافی آکھن لگے ویکھو جی اے تے روز تو پیٹرول سستا آیا مولویاں نے اپنے نمبر ٹنگنے سن اے آ گئے تے ہن جدوں مہنگا ہویا کہندے کتنے سال رہی میں کہ 2-4 ہور جہاز منگواؤ پہلے اینو کو سستا کرو پھر جے اگر ووٹ دینے خان صاحب نو مطالبے ساڈے کولوں کرنے تے یار چلو کیڑی مہنگائی صرف ساڈے تے آئی ہے تواڈے تے بھی آئی ہے تسی بھی باہر نکلو 9 مئی تو بعد تواڈی بھی زیارت نہیں ہوئی تسی بھی تشریف نہیں لے آئے تواڈا بھی تے کم ہے نا پاکستان تے سارے دا برابر تے تسی بھی جلوہ گر ہوو کو قوم نو ریلیف دیواؤ تسی تے فیس بک تے ٹویٹر تو علاوہ کتے جناب دی زیارت نہیں ہوندی جھنڈے تک لا دتے نا تسی تے او نہ کیا ہاں بھائی جھنڈا لانا ہی کہ گڈی وچ بیٹھنا جھنڈا اے پیا مہربان باقی جناب تواڈے خادم جویں تسی آکھو گے ہن او قوم سانو آ کے جرأت سکھائے بت ہم کو کہیں کافر اللہ کی مرضی ہے تے او ساڈی سرکی وچ ایک مثال دندے نے انہوں نے کہا چھج تے بولے پرون کیوں بولے ٹھیک ہے جی تے ہن پرون بھی سانو گلاں کرن اے گلاں زیب نہیں دیندیاں تے اسی جناب واضح طور تے کہہ رہے ہیں اسی کھڑے ہاں حضور دے دین دے جڑا کہندا ہے مولویوں کو مذہبیوں کو دین والوں کو سیاست سے کیا اسی تے گئے سن میلاد سنن اسی تے گئے سن جناب چودھری مختار صاحب دی محفل جی میلاد دی محفل ہوے گی مولوی نے سیاسی گلاں شروع کر دتیاں میں کہنا جناب اسیاں مولا حسین دے غلام مولا حسین یزید دے خلاف بھی نکلے یزید دے سیاسی نظام دے خلاف یزید دے نظام مملکت دے خلاف یزید دے ریاستی جبر دے خلاف قیامت دی سویر تک جیڑا بھی حسین دا غلام ہوے گا ہر یزیدی آج بندے دے خلاف نکلے گا جدو کھڑا ہوئے گا ظلم دے خلاف پھر پکی گل ہے ان دی مخالفت بھی ہوئے گی میڈیا تے بین بھی ہوئے گا پھر ایجنسیاں دی نظر بھی ہوئے گی کیونکہ خون حسین کی قسم خون حسین کی قسم یہی ہے بلا خون حسین کی قسم یہی ہے عز کربلا لاکھوں یزید ہے یہاں کلمہ حق اٹھا کے دے
نبوت گھر تے جھنڈا لانا لبیک دا دروازے تے تختی لانی ہے تاجدار ختم نبوت زندہ باد لوگاں نو پتہ لگے مر سکدا ہے لیکن اے ووٹ ویچن والا نہیں ایمان ویچن والا نہیں لا لبیک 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 یا رسول اللہ لبیک دونوں ہاتھ کھڑے کر کے نعرہ لاؤ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تاجدار ختم نبوت لوگاں نو پتہ لگے مر سکدا ہے ووٹ ویچن والا ضمیر ویچن والا نہیں لبیک نال کھڑے ہو گئے جڑے بندے کہندے نے اسی اندروں اندروں تواڈے نال اتو اتو جناب اسی خان صاحب نال میاں صاحب نال زرداری صاحب نال میں انہاں دا ایک بھائی ہون دے ناتے کوئی میرے تو چھوٹے ہوو گے کچھ میرے تو بڑے ہوو گے کوئی میرے برابر دے ہوو گے میں ہاتھ جوڑ کے ایک نیک مشورہ دیاں اے عادت حسینیہ دی نہیں واقعی نہیں حسینیہ دی عادت میں دلیل دینا کہ اے عادت کے اندروں اسی فلانے اندروں جناب محبتہ تواڈے نال نے لیکن ظاہری طور تے فلانے نال کھڑا ہونا پینا اے گل جدوں مولا حسین علیہ السلام نے پوچھی سی نا فرزدق شاعر تو آپ جا رہے سن کوفے دی جانب رستے چ ایک منزل تے رکاوٹ ہوئی تے بڑا بڑا شاعر فرزدق انہیں آ کے سلام کیتا ہاتھ پیر چومے آپ نے فرمایا سنا بھئی کتھوں آ رہے ہیں کہنا کوفے تو فرمایا کوفے دا کی حال ہے انہیں کہا جی قلوبہم معاکا وسیوفہم مع بنی امیہ دل انہاں دے تیرے نال نے تلواراں بنی امیہ نال نے دوسرے لفظاں دے وچ کہ حق تینوں مندے نے لیکن ووٹ یزید نوں دین گے ہن مرضی تہاڈی ہے جدھر مرضی جاؤ ہن جناب نے فیصلہ کرنا ہے کہ یزیدی نظام نال کھڑے ہونا ہے کہ حسینی نظام نال کھڑے ہونا ہے اگر حسینی نظام نال کھڑے ہونا ہے تے پھر لبیک نال کھڑے ہو کے دسنا ہے کہ آیا آیا دین آیا کچھ بولو آیا آیا دین آیا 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 اور کوئی گدڑ لومڑ شیر بلہ تیر کچھ نہیں آیا بلکہ آیا آیا دین نال دے ملک مولوی آئے ڈالر نو 150 تو تھلے سٹیا 17-12 تے لے آئے پیٹرول 60-65 دے وچ آ گیا انہاں دا 1000 روپیہ مینوں اچھی طرح یاد ہے میرے بچپن وچ اے سیانے بزرگاں نے تے اس تو بھی زیادہ ماحول دیکھیا ہونا میرے بچپن وچ عالم سی کہ افغانیاں دی اینی کرنسی دے کے بھی کوئی ایک ٹائم دی روٹی نہیں سی دیندا کہندے سن جی تہاڈی کرنسی اسی لیندے ہی نہیں جنہاں دی کرنسی اتنی ذلیل سی اج انہاں دا 1000 روپیہ تواڈے 3800 تو بھی اگاں لنگ گیا ہے تے تسی سوچو جنہاں تواڈے پیسے تو 4 گنا زیادہ 400% اپنی کرنسی دی ویلیو بھی بڑھا لئی جنہوں دنیا دا ایک ملک منن نوں تیار نہیں انہاں دے ڈیم تواڈے ورگے انہاں کول ڈیم کوئی نہیں تواڈے ورگیاں موٹر ویز کوئی نہیں تواڈے ورگے نہری نظام کوئی نہیں تواڈے جیسیاں زرعی زمیناں کوئی نہیں اوتھے اتنیاں برکتاں نے تسی سوچو پاکستان وچ سونے نبی دا نظام نافذ ہوے گا تے اللہ کتنیاں برکتاں عطا فرمائے گا کتنی جناب آسانیاں ہو جان گیاں لیکن نیک بختو حضور دے دین نال کھڑے ہوگے تے پھر ہوگے نیک بختو حقداراں نو حق کوئی پہنچائے گا تے تاں ہی معاملہ ہوئے گا نا حضرت مولا علی المرتضی شیر خدا دی طرح اپنے آپ سکیاں روٹیاں کھا کے رعایا نو بیت المال نال رجاؤ گے تے تاں مسئلے حل ہون گے نا مولا علی المرتضی شیر خدا آپ دے مبارک زمانے سے لے کے کہ جناب جدوں تک کوئی اس راہ دے اوتے چلے بلکہ سیدنا صدیق اکبر فاروق اعظم عثمان غنی مولا علی مولا حسن پاک اے خلافت راشدہ دے مبارک زمانے تک تسی جدوں بھی پلٹ کے دیکھو گے اس مبارک دور کوئی جتنی مرضی گہری تو گہری تاریخ کوئی ایک بندہ تانوں بھوک تو خودکشی کردا نظر نہیں کوئی بھوک دی وجہ تو بچے ویچدا نظر نہیں آئے گا تواڈے کول تے اللہ نے اتنی شاناں نعمتاں عطا کیتیاں نے جلے ہو حضور دے دین نال کھڑے ہوو میلاد بھی مناؤ تے میلاد والے دا نظام نو تخت تے بھی لیاؤ گے انشاءاللہ او اربکان دا تاریخی جملہ سی میں نے کہا جو مذہبی لوگ سیاست کو اہمیت نہیں دیتے ان کے اوپر ایسے سیاستدان مسلط ہو جاتے ہیں جو مذہب اور اسلام کو بھی اہمیت نہیں دیتے اور تواڈی مرضی ہے کہ بدماشاں نو اقتدار دینا ہے کہ خود انہاں دی چمچا گیریاں کرنیاں نے سائیں سر کرنا ہے یا اقتدار تے حضور دے غلام بٹھانے نے فیصلہ تسی کرنا ہے مولوی فاروق صاحب تقریر کر چلیا اسی حضور دے نوکر غلام تانوں یہی پیغام دین واسطے آئے ہیں کہ حضور دے دین نال کھڑے ہوو تے دسو کہ بس رسول اللہ کا دین حسن بس رسول اللہ کا دین
رہ جائے گا۔ اللہ تعالیٰ اپنے حبیب کا صدقہ بھائی مختار صاحب اور انہوں نے تمام اہل خانہ تے اپنا کرم فرمائے، انہوں نے محفل قبول فرمائے۔